بسم اللہ الرحمن الرحیم وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت لبئس ما كانوا يعملون صدق الله مولانا العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد حاضرین، مخلصین، مسلمین، موحدین، بزرگوں، بھائیوں، محبوب دوستو، میرا تہاڈا اج دا کٹھا ہونا میرے ماموں جان سردار عبدالرشید خان صاحب لغاری حافظہ اللہ تعالی انہوں نے اس ڈیرے دے اتے الحمدللہ قرآن پاک دی تعلیم دا سلسلہ جڑا اتھے جاری و ساری ہے بچیاں دی کلاس دا، تو الحمدللہ تساں ساتھیاں دے علم دے اندر ہے ایک بچی نے قرآن پاک مکمل کیتا، تو اس تکمیل قرآن دے موقع تے ایک درس قرآن تشکیل دیتا گیا جس دا میں اور تساں اور حصہ بن چکے سے۔ تو اللہ تعالی سب تو پہلے دعا یہ ہے کہ اس بچی نو قرآن و سنت دا پابند بنائے، قرآن و سنت دا اللہ علم نصیب فرمائے، اور پھر اس محلے اور علاقے دے تمام احباب نو اللہ پاک قرآن و سنت دے نال سچی محبت نصیب فرمائے، اور اے بستی اے ڈیرا اتھے ہمیشہ انہیں قرآن و سنت دیاں رونقاں اور صداواں لگ دیاں راویں۔ اس مختصر وقت دے اندر توجہ تاری ہونی چاہیے ہے، جیڑی آیت مبارکہ میں تلاوت کیتی ہے اس دی مناسبت نال اللہ پاک دی بارگاہ دے اندر دعا اور التجا کر دیاں ہویاں کہ اللہ تعالی صحیح معنی مفہوم سمجھا سکن دی توفیق عنایت فرمائے،
اور پھر سامعین نو اللہ صحیح عمل کرنے دی بھی توفیق عنایت فرمائے۔ تو سورہ مائدہ دی آیت نمبر 62 تلاوت کیتی ہے۔ ما قبل دے اندر پچھلی آیت مبارکہ دے اندر منافقاں دا تذکرہ ہا، کیندا منافقین دا، انہاں دیاں بیماریاں اور خباستاں دا اللہ نے تذکرہ فرمایا۔ تو اگو چل کے اس آیت مبارکہ دے اندر یہودیاں نو اللہ نے زجر فرمایا ہے، یہودیاں نو ڈانٹیا ہے، اور پھر یہودی بھی او یہودیاں دی عوام الناس اور کچھ او لوگ کہ جڑے علم رکھن والے یہودیاں دے مولوی صوفی، انہاں نو عام فہم جڑے علم رکھن والے چھوٹے چھوٹے انہاں دے مولوی اور عوام الناس، انہاں نو اللہ نے زجر فرمایا ہے۔ کیڑی گل دے اتے کیوں اللہ نے انہاں نو ڈانٹیا ہے، اے خود ہن اللہ دا قرآن دسے سی۔ توجہ ہے تو دی سورہ مائدہ آیت نمبر 62 یہ کھلی ہوئی ہے نا تھوڑے کول، وَتَرَا كَثِيرًا مِّنْهُمْ يُسَارِعُونَ فِي الْإِثْمِ، تو اس دے اتے توجہ کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَتَرَا كَثِيرًا مِّنْهُمْ يُسَارِعُونَ فِي الْإِثْمِ وَالْعُدْوَانِ وَأَكْلِهِمُ السُّحْتَ۔ اللہ پاک فرماندے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، میرا پیغمبر تو دیکھ سے نظر کرے سے تو کہ کو بہت سارے لوگاں کو کہ کو بہت سارے لوگاں کو میرا پیغمبر تو دیکھ سے، ترا کثیرا منہم، انہاں دے وچوں یعنی یہودیاں دے وچوں بہت سارے لوگاں نو میرا پیغمبر تو دیکھ سے۔ توجہ کرائے اللہ نے فرمایا کثیرا منہم، ایک تا اے معلوم ہویا کہ یہودیاں وچوں بھی کلہم سارے نہیں بلکہ اکثر دی گل ہوندی پئی ہے، ڈھیر دی گل اللہ پیا فرمیندا ہے، یعنی کچھ انہاں دے وچوں بھی چنگے ہن، اس واسطے تا اللہ نے کثیرن فرمایا ہے۔ قرآن سمجھو، یعنی ڈھیر تئی ہو جن، ڈھیراں دی اللہ گل پیا کریندا ہے کہ جڑے قرآن و سنت نو بھی نہیں منیندے تے پچھلی اپنی کتاب دی تعلیمات تو بھی ہٹ گئے تے کچھ تا انہاں دے وچوں بھی چنگے موجود، اس واسطے اللہ نے فرمایا ہے وَتَرَا كَثِيرًا مِّنْهُمْ يُسَارِعُونَ فِي الْإِثْمِ وَالْعُدْوَانِ۔ توجہ کرائے اللہ فرمان دین میرا پیغمبر ڈھیر ساریاں نو تو دیکھ سے کہ وہ کیا کریں دن، یسارعون فی الاسم والعدوان، کہ او
دوڑ دن بھج دن ڈھگ سارے ایو جنینا یہودیاں دے وچوں او دوڑ دوڑ کے بھج بھج کے ویندن گناہ دے اندر کتے گناہ دے اندر والعدوان ظلم تے زیادتی دے اندر حد کولوں ود ویندن گناہ دے اندر دوڑ دوڑ کے ویندن تے اگلے نمبر دے اتے اللہ نے فرمایا وَأَكْلِهِمُ السُّحْتَ تے حرام کھاون دے اندر بھج دن۔ ہن توجہ کرائے یہودیاں دے اکثر لوگ کیا کریں دن گناہ دے اندر بھی بھج دن زیادتیاں بھی کریں دن ظلم بھی کریں دن اللہ دی حدود تے اللہ پاک دے جڑے او بننے تے حداں بڑھائیاں ہویاں انہاں نو تروڑ کے انہاں کولو تجاوز کر کے اگو تے ٹپ ویندن تے اگو تے لنگھ ویندن اے انہاں یہودیاں دا حال ہے گناہ دے اندر بھج بھج کے ویندن تے سب تو وڈا گناہ کیڑا ہے سب تو وڈا گناہ کیڑا ہے شرک ہے سب تو وڈا گناہ شرک ہے شرک بھی کریں دن کفر بھی کریں دن رسم و رواج بھی کریں دن زیادتیاں تے ظلم بھی کریں دن حداں بھی ترڑیں دن حداں بھی پار کرویں دن اس واسطے اللہ دے قرآن نے آکھیا ہے فی الاسم والعدوان وَأَكْلِهِمُ السُّحْتَ تے نرا حرام کھاندن رشوت علا حرام کھاندن سود علا حرام کھاندن غیر اللہ دے نا دیاں منتا تے منوتیاں تے نظر و نیاز علا حرام کھاندن بدعات و رسومات علا حرام کھاندن حتیٰ کہ جس طریقے نال بھی کوئی حرام ہوئے اے اس حرام نو چھڑیں دے کوئی نہیں تے کے کریں دن بلکہ اللہ نے فرمایا وَأَكْلِهِمُ السُّحْتَ یہودیاں دی گل پئی ہوندی ہے توجہ نال سنا ہے تے اگو اللہ نے کہ فرمایا ہے اللہ پاک فرماندن لبئس ما کانوا یعملون البتہ بہو برا اے کم میں جڑا اے کریں دن گناہ کریں دن تے بہو برا تے غلط تے بھیڑا کم میں شرک کریں دن کفر کریں دن وڈے گناہ دا کم کریں دن زیادتیاں تے ظلم کریں دن اللہ دیاں حداں تے اللہ دے بڑھائے ہوئے بننے ترڑیں دن اے زیادتی کریں دن اکلہم السحت حرام کھان دن حرام کھاون دے اتے تلیے ہوئیں اللہ پاک فرما دین اے جڑے کم میں یہودی کریں دین اے یہودیاں دے چھوٹے چھوٹے صوفی تے مولوی نہ دے عوام نہ دی اے جڑا کم کریں دین اللہ پاک فرما دین لبئس ما کانوا یعملون سبحان اللہ تا ٹھیک ہے مگر مانا گل سمجھو نا لبئس ما کانوا یعملون اے بہو برا تے بھیڑا کم کریں دل بہو برا عمل اینا دا بہو گندا عمل اینا دا جو سراسر اللہ پاک تے قانون نترڑیں دے کھلوتے سمجھے کہ نہیں لہذا بہو برا کم کریں دل اے تا ہون گل ہو گئی عوام دی اے تا گل عوام دی ہو گئی کہ او ایہو جیے غلط کم کریں دن ہون اگلے نمبر دے اتے اللہ دے قرآن نے اگلی آیت مبارکہ دے اندر مولویاں نو ڈانٹیا ہے کہ کو وڈے وڈے پیران نو مشائخ نو مولویاں نو وڈے وڈے جڑے انہاں دے مشائخ
وڈے وڈے پیر وڈے وڈے مولوی ہن اللہ نے انہاں نو اگوں ڈانٹیا ہے انہاں نو اللہ پاک نے زجر کیتا ہے اللہ دا قرآن آدا ہے اے یہودی جو حرام کھاندے پین اے جو شرک کریں دے کھلوتن غیر اللہ دی پوجا پاٹ کریں دے کھلن اے جو اللہ دے پیغمبرانو غیبانہ پکاراں کر کے سڑیں دے کھڑن اے غیر دے نا دیاں منتا تے منوتیاں دیں دے بھی کھڑن کھاندے بھی کھڑن اے حرام بھی کھاندے پین اے حداں بھی اللہ پاک دیاں ساریاں ترڑیں دے کھڑن اللہ پاک فرماندن تغون حق بندہ انہاں دے وڈے مولویاں دا حق بندہ انہاں دے پیراں دا حق بندہ انہاں دے مشائخ دا کہ او کے کرن کیا انہاں دا حق بندے ہو کیا کرن دسو انہاں نو منع کرن روکن اے حق بندہ کہ کوئی نہیں اور اللہ دے قرآن نال مسئلہ سمجھائے تے وقت نال دے نال فیصلہ بھی کرائے آج جے کائنو دین دی گل کرو کوئی بندہ جے غلطی تے گناہ پیا کریندا ہے کوئی شرک تے کفر پیا کریندا ہے تا لوگ جے کوئی اس نو کوئی منع چا کرے اس دی کوئی وضاحت چا کرے لوگ عدل جناب کیا ضرورت ہے کہیں دے متھے لگن دی جے کوئی کریندا پیا ہے تا اپنا نقصان پیا کریندا ہے جتھا میاں کوئی لگا ہویا ہے تا لگا رہ ونجے ساکو ضرورت کوئی نہیں کہیں نو منع کرن تے روکن دی تے جے یہ گل ہوندی تا اللہ دا قرآن کدیں انج گل نہ کرے ہاں اللہ دے قرآن نے ویک اگو اعلان کیتا ہے اگلی آیت مبارکہ دے اندر سورہ میدہ دی آیت نمبر 63 شروع ہوندی پئی اس دے اندر اللہ دا قرآن کے آدا ہے اللہ دا قرآن اعلان کر کے آدا ہے لولا ینہاہم الربانیون والاحبار عن قولهم الاسم واکلهم السحت لبئس ما كانوا يصنعون توجہ کرو اللہ پاک فرماندن لولا ینہاہم الربانیون کیوں نہیں رکیں دے قرآن دا انداز ویکھو کیوں نہیں رکیں دے کیوں نہیں منع کریں دے اللہ پاک فرماندن لولا ینہاہم الربانیون اے صوفی نہ دے اے درویش نہ دے اے گوشہ نشینیاں دے اندر بان والے اندر جبے کبے پا کے اندر جڑے گھونڈ ماٹا کر کے بان والے بڑے عبادت گزار انہاں دے بن کے جڑے بیٹھے ہوئے ہیں او درویش بن کے بیٹھے ہوئے ہیں بڑے زاہد بھی ہیں بڑے عابد بھی ہیں زہد تے تقوی دیاں دنیا نو دھما وکھاون والے اللہ پاک فرماندے دنیا تے پبلک عوام انہاں دی او حرام کھاندی پئی ہے او شرک کریندی کھلوتی ہے او بدعت تے رسومات دے اندر لگی کھلوتی ہے او اللہ دیاں حداں ترڑیندے کھلوتن او غیراں دے اگے جھک دے کھلوتن او حرام کھاندے کھلوتن او سود بھی کھاندن او رشوت بھی کھاندن او سب کچھ کریندے کھلوتن تے انہاں نو کے ہو گیا ہے انہاں صوفیاں نو انہاں دے انہاں درویشاں نو لولا ینہاہم الربانیون انہاں نو کے ہو گیا ہے کہ کیوں نہیں رکیں دے اللہ دے قرآن نے سچا کیا ہے کیوں نہیں رکیں دے کیوں نہیں منع کریں دے انہاں نو کہے لولا ینہاہم الربانیون والاحبار تے وڈے وڈے انہاں دے مولوی وڈے وڈے علماء
بڑے مشائخ انہاں دے انہاں نوں وی کہے انہاں دے علم دا کیڑا فائدہ وڈے مولوی ہون دا کیا فائدہ انہاں دا حال تا اے گے کہ او غلط کاریاں کریں دے کھڑیں تے اے تا رکیں دے ہی نہیں اللہ فرمان دیں لولا ینہاہم الربانیون والاحبار اگو صاف اللہ دے قرآن نے آکھیا ہے کیڑی گل دے بارے چ اللہ فرمان دیں قولہم السحت اللہ ان قولہم الاسم اللہ پاک فرمان دیں گناہ لے انہاں دے کلمیاں کولویں رکیندے نہیں ہن اس دے تلے علماء مفسرین نے جدہ تفسیر تے معنی کیتا ہے انہاں کے آکھیا کہ الاسم کل مراد سب تو پہلے نمبر دے اتے کیا ہے او جتا الاسم کل مراد سارے گناہ ہو سکتے ہیں ساریاں غلطیاں ہو سکتی ہیں مگر الاسم کل مراد ہے کہ فرمایا کلمۃ شرک کلمۃ شرک شرک والے کلمے او آدھے کھڑیں تے اے رکیں دے نہیں وات صاف اگوا کیا ہے شرک والے کیوں جے کلمے اگوا کیا ہے کہ شرک والے او کلمے کے جڑے یہودی قولہم عزیر ابن اللہ اے یہودی آدھے ہاں کہ کوئی نہ کہ عزیر علیہ السلام کیا ہے اللہ دا بیٹا ہے اللہ دا پتر ہے اللہ دا نائب ہے اللہ پاک فرمان دیں او اے عقیدہ بھی رکھی کھڑن او اے آدھے بھی کھڑن تے اے انہاں نوں اس گل کو رکیں دے نہیں اے انہاں نوں منع نہیں کریں دے عن قولہم اسما اے انہاں نوں شرک والے کلمے تو رکیں دے کوئی نہیں او اللہ دے نبیاں نوں اللہ دا شریک بنا کے او اللہ دے نال ملائی کھڑن اللہ دا نائب بنائی کھڑن اللہ پاک والے جڑے اختیارات ہیں او اللہ دے پیغمبر تے اللہ دے نبی دے اندر منے دے کھڑن تے اے مولوی چپ کر کے بیٹھے ہوئن تے انہاں نوں رکیں دے کوئی نہیں پہ اے منع کوئی نہیں پہ کریں دے وَأَكْلِهِمُ السُّحْتَ او حرام کھاندن تے حرام کھاون کو رکیں دے نہیں او رشوت بھی کھاندن او سود بھی کھاندن او چوری دا مال بھی کھاندن او کہیں دا حق مارتے بھی کھاندے پین تے اے انہاں نوں رکیں دے کوئی نہیں پہ او غیر دے نا دیاں منتا تے منوتیاں بھی دیں دے پین اے انہاں نوں رکیں دے کوئی نہیں وَأَكْلِهِمُ السُّحْتَ ہون اگو اللہ نے کیا فرمایا انہاں مولویاں تے پیراں تے صوفیاں تے انہاں بڑے بڑے مشائخ دے بارے وڈے وڈے انہاں دے مولویاں دے بارے اللہ دا قرآن آدھا ہے لَبِئْسَ مَا كَانُوا يَصْنَعُونَ البتہ ابوں برا کم میں جڑا انہ ایجاد کیتا ہے کائیں انہ وڈے مولویاں نے انہ دے مشائخ نے جڑا کم انہ کیتا ہویا ہے اللہ فرمان دے لَبِئْسَ مَا كَانُوا يَصْنَعُونَ توجہ کرائے پچھلی آیت نو ذرا ویکھو پچھلی آیت دے بارے جدا عوام دے بارے چ گل آئی ہے تا اللہ نے فرمایا کہ او حرام کھان دے پین اللہ دیاں حداں توڑیں دے کھلن او جناب سارا شرک تے کفر کریں دے کھلن تا انہاں دے بارے اللہ نے کیا فرمایا ہے لَبِئْسَ مَا كَانُوا يَعْمَلُونَ
تے جڑے ویلے وڈے وڈے مولویاں تے انہاں دے مشائخ دی گل آئی ہے اس ویلے اللہ نے فرمایا ہے لبئس ما کانوا یصنعون، اتھے اللہ نے انج نہیں فرمایا لبئس ما کانوا یعملون، یا انج نہیں فرمایا لبئس ما کانوا یفعلون، نہ یفعلون اتھے فرمایا ہے نہ یعملون اتھے فرمایا ہے، بلکہ اللہ پاک نے انہاں دے مولویاں تے پیراں تے صوفیاں تے درویشاں دی گل آئی ہے اس ویلے اللہ نے فرمایا ہے لبئس ما کانوا یصنعون۔ فرق سمجھو تے پیچھے بھی اللہ نے یعملون آکھیا ہے، عوام دے انہاں کرتوتاں دے بارے چ یفعلون نہیں آکھیا، کیوں؟ اس واسطے کہ یفعلون دا مطلب ہوندا ہے فعل تا ہر اس کم نو آدن جیڑا بھاویں ارادے نال ہوئے تے بھاویں بغیر ارادے دے ہوئے اس دے اتے فعل دا اطلاق ہوندا ہے، تے عمل اس کم نو آدن جیڑا کم ارادے نال، سمجھ آئی کہ نہیں؟ جیڑا کم اس دے اندر ارادہ ہوندا ہے وہ عمل بندا ہے، تے اللہ نے کیا فرمایا ہے یعملون، عمل دا تذکرہ کیتا ہے، فعل دی گل نہیں کیتی، یعنی بھول بھلیکے دی گل نہیں کہ چلو انج غلطی نال انہاں دے کولوں ہو گیا ہے، نہیں نہیں سارا کچھ انج ہویا ہے جو نہ آپ انج کیتا ہے، تے جدہ مولویاں دی گل آئی ہے اتھے یعملون نہیں یفعلون نہیں، بلکہ اتھے اللہ پاک نے فرمایا ہے قرآن مقدس دے اندر یصنعون، تے یصنعون دا مطلب ہوندا ہے اتھے ارادہ بھی ہوندا ہے تے اختیار بھی نال چلدا ہے، گویا کہ انہاں نو پتہ بھی ہے، انہاں دا وس بھی چلدا ہے، انہاں دا اختیار بھی چلدا ہے، اللہ دا قرآن سمجھو انہاں دا اختیار بھی چلدا ہے وس بھی چلدا ہے، مگر جان بوجھ کے اکھ نوٹی بیٹھن تے چپ کیتی بیٹھن، اے جان بوجھ کے اکھاں نوٹ کے بیٹھے ہوئے کہ اساں انہاں نو رکیندے آئے جو مارکا جڑا ہے کم تساں پہ کریندے ہو، تساں دے ہو جو اللہ دے پیغمبراں دیاں قبراں دے اُتے آ کے ساڈ مارو تا او سندے وی ہیں او جاندے وی ہیں او ساڈے کم وی کر دیندے، نبیاں ولیاں نو ساڈ مارو نہ فوت شدہ نو او ساڈیاں مشکلاں حل کر دیندے، اے جے اساں انہاں نو روکوں کہ تا بالکل تساں غلط عقیدہ تے عمل بنیندے پئے ہو، اے تا انج کوئی نہیں ہو سکدا، جے اساں انہاں نو روکوں منع کروں اس گل کولوں یا اس گل کولوں کہ اللہ دیاں حداں نہ تروڑو، حداں کولوں تجاوز نہ کرو تے حدود دے اندر اندر رہو، یا اساں انہاں نو روکوں جو تساں جو اے شرک تے کفر بھی کریندے ہو تے نال حرام بھی کھاندے ہو، اے رشوت بھی کھاندے ہو، سود ہی کھاندے پیو، اے بھی حرام تے ناجائز ہے، تساں غیر دے ناں دے اتے چڑھاوے تے نظرانے چڑھا کے او بھی کھاندے ہو، پیراں دے ناں دیاں منوتیاں منیندے ہو، فقیراں دے ناں دیاں منتاں منیندے ہو، اللہ دے پیغمبراں تے نبیاں دے ناں دے اتے بکرے تے چھترے ذبح کریندے ہو، اے جڑا کم تساں کریندے ہوئے تا بالکل ناجائز تے حرام تے غلط ہے، جے اساں انہاں نو اس گل کولوں روکوں تا کل انہاں ساکو تا کائی شاید دیونی کوئی نہیں، ساڈے کول تول تحفے آونے کوئی نہیں، ساڈے نظرانے تا بند ہو ونجنے، ساڈے کول یو مال تا سارا غیر اللہ دے ناں دیا منتا اللہ تا آندا ہے، اللہ پاک فرماندے اس گل دی وجہ کولوں پتہ بھی ہوندا ہے، علم بھی ہوندا ہے، روکن دا اختیار بھی ہوندا ہے، مگر وقت بھی انہاں دے وڈے وڈے مولوی رکیندے کوئی نہیں، جڑے ویلے نہیں رکیندے تا جان بوجھ کے ہو جیاں کم کیتی بیٹھے، اس واسطے اللہ نے یفعلون ہی نہیں فرمایا، یعملون ہی نہیں فرمایا، اس واسطے اللہ دے قرآن نے فرمایا ہے لبئس ما کانوا یصنعون، جان بوجھ کے انج کیتی بیٹھے ڈنڈی ماری بیٹھے، تو لہذا ہون
قرآن پاک تو مسئلہ کیا ثابت ہویا ہے؟ علماء دی تا ذمہ داری ہے، علماء دا تا حق بندا ہے جتھے کوئی برائی ہوندی ویکھیں او منع کریں تے روکیں۔ اج لوگ دا جناب تہاڈا کیا جے کوئی کریندا پیا ہے تا کرن دیو، بھلا ایمان نال دسو میں اپنی گل بیٹھا کریندا یا اللہ دے قرآن دی گل بیٹھا کریندا؟ اے اللہ دے قرآن دی آیت تواڈے سامنے کھلی ہوئی ہے کہ کوئی نہ کھلی ہوئی ہے؟ مانا تے ترجمہ ہی چاہ کے ویکھ لو، جے متا کوئی آکھے جو اپنی طرف مانا پیا ہوندا ہے، تفسیراں چاہ کے ویکھ سکدے ہو، اردو دیاں تفسیراں تا چلو پڑھ سکدے ہو، عربی چلو علماء جان دین، تا بھاویں اردو دیاں تفسیراں پڑھ لائے بھاویں ترجمہ پڑھ لائے، اللہ نے صاف فرما دیتا ہے لولا ينهاهم الربانيون والأحبار لبئس ما كانوا يصنعون۔ کیا تکلیف ہے انہوں کیوں نہیں رکیں دے؟ یہی کا تکلیف ہے جی اساں روکیا تا ساڈے نظرانے بند ہو ونجن تے جے ہن اج اے ذمہ داری اشاعتیاں نے نبھائی ہے، اشاعت التوحید و سنت علماء نے اگر اے ذمہ داری نبھاندیاں ہویاں، اللہ دے قرآن دی صدا جے دتی ہے تا لوگ گلاں کرن لگ گئے، لوگ فتوے لاون لگ گئے، لوگ پتہ نہیں کیا تو کیا کرن لگ گئے، لوگ رستے دے اندر روڑے اٹکاون لگ گئے، حتیٰ کہ لوگ قرآن دے درس دے اندر بھی رکاوٹ بنن لگ گئے، لوگ آدن جو قرآن دا درس سنن بھی نہ ونجائے تے انہاں دا قرآن دا درس کھوون بھی کوئی نہیں دیونا، لوگ نال دھمکیاں بھی دین دین، کہیں ویلے کوئی پولیس دیاں دھمکیاں دیندا ہے، کوئی کیڑیاں دھمکیاں دیندا ہے تے کوئی کیڑیاں دھمکیاں دیندا ہے۔ او یار دھمکیاں کیوں دیندے ہو؟ ساڈا کوئی ذاتی مسئلہ ہے، ساڈا کوئی ذاتی اختلاف ہے، ساڈا ذات نال تے کہیں دی ذات نال دشمنی دی گل تا کوئی نہیں، یا میرا ذاتی مسئلہ تا کوئی نہیں، یا سردار عبدالرشید خان لغاری صاحب دا اے ذاتی معاملہ تا کوئی نہیں، یا سردار غلام شبیر خان دا کوئی ذاتی مسئلہ تا کوئی نہیں، اے تا گل اللہ دے قرآن دی ہے۔ اللہ دے قرآن دا پیغام جے کہیں تونی پہنچاون دی کوشش کوئی کریندا پیا ہے تے اس دے جے رستے دے اندر کوئی روڑے اٹکیندا ہے تا اس دی مرضی ہے، اساں او دے واسطے وقت بھی دلی طور تے دعا تا کر سکدے ہیں کہ اللہ یو جے پھلی قوم نو قرآن والا رستہ وکھا چھوڑ۔ دعا کر سکتے ہیں کہ نہیں؟ ساڈا کائنال کوئی جھگڑا نہیں، لڑائی نہیں، اے قرآن دے درس اس لڑائیاں پھڑائیاں واسطے تا کوئی نہیں ہوندے، قرآن دا درس تا ہوندا ہے اصلاح واسطے، کیونکہ سب تو وڈی اصلاح دا ذریعہ اللہ دا قرآن ہے۔ کیا ہے؟ اللہ دا قرآن ہے۔ جتھے بھی کوئی برائی ہوندی پئی ہے واتاخر اساں روکنا تا ضرور ہے، جتھے تھوڑی ساڈا وس چلدا ہے اساں روکنا تا ضرور ہے، تے جے کئی نہیں رکدا تا بائی کاٹ اس برائی کولوں بائی کاٹ کر، اس برائی کرن والے نال بائی کاٹ کر، وات اس برائی تے شرک کرن والے واسطے کہیں قسم دی دین دے کہیں شعبے دے اندر کوئی ہمدردی نہیں ہونی چاہیے، سب تو وڈی ہمدردی تا قوم نال ہونی چاہیے، سب تو وڈی ہمدردی تا قوم تے برادری دی اے ہونی چاہیے، دنیا تا چند دن دی ہے تا عارضی زندگی ہے دنیا دی، سب تو وڈی ہمدردی تا برادری نال
ہوندی ہے کہ میری برادری دے بندے میرے بھرا میرے سوتر میرے چاچے میرے مامے میرے ملویر میرے مسات میرے اپنے برادری تے خاندان دے بندے دنیا دی زندگی تے چلو اوکھے سوکھے گزر ونجنی ہے کل قیامت والے دی ہمیشہ دی زندگی تباہ نہ کر بوین تے آخرت والی زندگی کہیں اپنی برادری دی سنوارن تے انہاں دی بناون واسطے جتنا ممکن ہو سکتا ہے محنت بھی کر تے کوشش بھی کر تے قرآن دے ذریعے کر قرآن دے دروس دا انعقاد کر کے کر قرآن دا درس گھر دے اندر انعقاد کر اپنے ڈیرے تے کر سب تو وڈا خوش قسمت بندہ تیار ہو گئے کہ جیڑا بندہ اپنے ڈیرے دے اتے قرآن دی تعلیم نو عام پیا کریندا ہے اپنے گھران دے اندر قرآن دی تعلیمات عام پیا کریندا ہے قرآن دے دروس دے ذریعے نال قرآن دی تعلیم عام پیا کریندا ہے اس کم نو تو نہ چھوڑے تے تیرے اس کم وچ برکت پاون والا کلا کون ہے اے کم کرنا ہے کہ کوئی نہ ہاں اے مسمم ارادہ کر لائے کہ قرآن دے درس تو پیچھا نہیں ہٹنا تے اللہ تیرے معاشرے دی پھر وے کنجے اصلاح کرتا ہے اے تباہ ہوئن تا کیوں ہوئن اس واسطے کہ عوام انہیں پھٹ گئی مولوی اپنے پیٹ تے ڈھڈ دی خاطر پھٹ گئے ہاں انہاں دے پیٹ دا مسئلہ آئی مولویاں دا تے اج بھی تجربہ کر کے ویکھ لائے اج بھی وہ کچھ پیا چلتا ہے تے حضرت شاہ ولی اللہ رحمت اللہ تعالی علیہ نے لکھیا ہے کہ قرآن پاک دے اندر جتھاں جتھاں یہودیاں دے مولویاں تے پیران دے بارے انہاں دیاں برائیاں نو اللہ نے بیان کیتا ہے حضرت شاہ ولی اللہ رحمت اللہ علیہ لکھ دیں کہ اس کولوں اس امت دے موجودہ دور دے علماء سو تے پیر او جڑے سیاکاریاں کرن والے او پیر جڑے دین دے اتے پردے پاون والے او مولوی جڑے پردے دین دے اتے پاون والے حضرت شاہ ولی اللہ لکھ دیں جتھے جتھے قرآن پاک دے اندر یہودیاں دے انہاں مولویاں تے پیراں انہاں دے احبار تے رہبان دا تذکرہ آندا ہے اس کولوں نال اے وی مرادن ایک کہاں کیا ہے اے اسا نہیں آکھیا اے انہاں اکابرین نے آکھیا ہے تے جتھے جتھے قرآن پاک دے اندر منافقاں دا تذکرہ آندا ہے او آدن اتھے اتھے اے موجودہ دور دے سرمایہ دار تے حکمران عمراء طبقہ اتھے اے وی اس دے کولوں مراد ہوندا ہے تے آج ایہو کچھ تا مولوی کریں دے پین جی میں اللہ دے قرآن نے آکھیا ہے لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون آج مولوی وڈے وڈے جبیاں تے کبیاں لے مولوی وڈے ڈھیٹھا لے مولوی وڈیاں سفید داڑھیاں لے مولوی وڈے سر والے مولوی وڈیاں ٹوپیاں پاون والے مولوی بڑے جبے تے کبے تے استار تے دستاراں سجاون والے مولوی دنیا دے اندر تجربہ کر کے ویکھ لائے وہ اپنیاں فیکٹریاں دے بچاون دے چکر دے اندر لگ گئے اپنے ادارے تے مدرسے بچاون دے چکر دے اندر لگ گئے وہ کائنات دے اندر دے دیوی پین کے قوم شرک بھی کریندی کھلوتی ہے قوم بدعتاں بھی کریندی پئی ہے قوم 11ویں تے 12ویں بھی کھاندی پئی ہے قوم غیر دے نا دیاں منتاں تے منوتیاں بھی کھاندی تے کریندی کھلوتی ہے قوم کل خانیاں بدعتاں کر کے قوم جمعراتاں کر کے اے بھی تا حرام ہے کل بھی حرام ہے اے جناب جمعرات
مولوی تا حرام ہے، مگر وڈے وڈے مولوی تے پیر الٹا آپ اس چیز دا حصہ بن گئے، آپ وچ رل گئے، آپ وچ بیٹھے۔ ہن او آدن جے اساں منع کروں تا ساڈے کول تا لوگاں چندہ نہیں دیونا، لوگاں کلاں دیاں دیگاں ساڈے اداریاں دے اندر نہیں بھیجنیاں، لوگاں تا توجہ ہٹا دیونی ہے۔ ایہو کم یہودیاں دے مولویاں تے پیراں نے کیتا، اوہو کم اج وڈے وڈے مولویاں تے پیراں نے کیتا ہے۔ تے جیڑا کم انج دا کرن والا ہووے، ول اللہ دے قرآن نے تا فیصلہ سنا دیتا ہے، لبئس ما کانوا یصنعون، جان بوجھ کے دی بری عادت بنائی کھڑے ہیں۔ ول حتیٰ کہ اس آیت دی تفسیر دے اندر حبر المفسرین، امام المفسرین حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ پورے قرآن مقدس وچوں، میں اس گل دے اوتے زور پہ دینا، اس آیت دا مفہوم سمجھو، میری اپنی کوئی گل نہ ہو سی۔ او حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے پورے قرآن مقدس دے اندر سب تو زیادہ جڑا مولویاں دے اوتے زجر کیتا گیا ہے تے تنبیہ کیتی گئی ہے، سرزنش کیتی گئی ہے، او اس آیت دے اندر ہے۔ سب تو وڈی وعید، سخت وعید اللہ نے اتھائی کیتی ہے مولویاں دے بارے چ۔ اے ہن کائیں آکھیا ہے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن عباس کیندا بیٹا ہے، حضرت عباس دا بیٹا ہے، باپ بھی صحابی ہے، آپ بھی صحابی ہے، تے قرآن دا مفسر ہے، تے تفسیر تے قرآن کیندے کولوں سکھیا ہے؟ بولو، قرآن کیندے کولوں سکھیا ہے؟ اللہ دے پیغمبر کولوں قرآن سکھیا ہے۔ اے او آدن تے باقی بھی مفسرین نے یہ گل کی ہے کہ بڑی سخت وعید اللہ نے مولویاں نو اس مقام دے اتے کر دیتی ہے، لہذا ان قرآن دے اتے عمل کر، تو قرآن دے پیچھے چل، جتھے کوئی برائی ہوندی پئی ہے اس برائی کو روک، منع کر، اس نو روک، جتنا تک روک سکدا ہے، تے اس برائی دا بائیکاٹ بھی کر۔ کوئی بدعت تے رسم کریندا کھلوتا ہے، تو رکیندا ہے، او رکدا نہیں، تا کم از کم اتنا تا خیال کیتا کر، آپ تے اپنے ایمان نو تا بچا، تو دا حصہ نہ بن۔ وقت رکنا ہے کہ کوئی نہ رکنا ہے نا؟ بڑی سخت وعید اللہ نے تاں کیتی ہے۔ یہودیاں نے انج کیتا، اللہ پاک فرماندے نے یہودی اگر صحیح دین دے اتے قائم رہے ویندے، قائم رہندے اپنے دین دے اتے، تا اللہ دا قرآن اگو چل کے آدھا ہے۔ اللہ پاک فرماندے نے وَلَوْ أَنَّهُمْ أَقَامُوا التَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ مِنْ رَبِّهِمْ لَأَكَلُوا مِنْ فَوْقِهِمْ وَمِنْ تَحْتِ أَرْجُلِهِمْ۔ اللہ پاک فرماندے ہیں اے یہودی اہل کتاب اگر اپنے دین دے اتے قائم ہوویں دے، اگر اقامت دین کریں دے، اقام التوراۃ والانجیل، اگر تورات تے انجیل کتاب دے اتے قائم راندے، تے نالی اللہ نے فرمایا ہے وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ مِنْ رَبِّهِمْ
ربہم پچھو تورات تے انجیل کتاب دی گل اللہ نے کر دیتی ہے تے جڑا اگو فرمایا کہ ما انزل الیہم من ربہم تے جڑا کچھ انہاں دی طرف انہاں دے رب دے کولوں نازل کیتا گیا ہے، یعنی مطلب ہے کہ بواسطہ رسول اللہ محمد الرسول اللہ دے اتے جڑا اللہ نے قرآن نازل کر کے انہاں در قرآن بھیج دیتا ہے، وہ پچھلیاں کتاباں تے بھی قائم رہندے تے قرآن تے بھی قائم رہندے تا اللہ فرماندے کہ ہوئے ہاں وطن نتیجہ نکلیا لَأَكَلُوا مِن فَوْقِهِمْ وَمِن تَحْتِ أَرْجُلِهِمْ اے اتو بھی کھاویں ہا تے تلو بھی کھاویں ہا لَأَكَلُوا مِن فَوْقِهِمْ وَمِن تَحْتِ أَرْجُلِهِمْ یعنی مطلب فوق تے تحت دا مطلب ہے کہ اے تورات انجیل تے قرآن دے اتے اقامت اختیار کر دے وقت ویکھ لو قرآن دا انداز اللہ نے انج نہیں فرمایا تورات انجیل تے قرآن پاک تے اگر عمل کریں دے اللہ عمل دی گل نہیں کی تھی اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ أَقَامُوا التَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ مِنْ رَبِّهِمْ اللہ نے اقامت دی گل کی تھی عمل غور چیز ہوندی ہے تے اقامت غور ہوندی ہے یعنی نری تاکید اللہ نے کر دیتی ہے اقامت تے قائم رہن دا مطلب ہے دین دے جتنا شعبے تورات و انجیل دے جو شعبیں تورات انجیل دے جڑے تقاضے انہاں ساریاں پوریاں تقاضیاں نو پورا کر کے پورا من کے منوان عمل کریں دے تے انہیں قرآن پاک نو بھی منوان من کے انہیں پورا قرآن دے اتے بھی اگر عمل کریں دے تو اللہ فرما دیں لا اکلو من فوقہم ومن تحت ارجلہم اللہ اتو اپنی رحمت دے دروازے کھول کے اتو بارشاں چا اللہ پاک وساوے ہا اتو بھی دروازے اپنی رحمت دے کھول دے وے ہا جدا اتو رحمتاں دے دروازے کھول ونجنے آن تلو دھرتی بھی اللہ دیا نعمتہ دیوان لگ ونجے ہا جیویں اللہ نے غور مقام تے ایماندارانو خطاب کیتا ہے اللہ فرما دن ولو انہم آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض اللہ فرما دیں اگر توڑا ایمان پکا ہو ونجے اللہ دے اتے تے تقوی تساں چا اختیار کرو لو انہم آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض تا زمین و آسمان دیا ساریاں برکتہ میں اللہ پاک تو آکو چڑے وہاں لہذا بستی پار والا بستی لگاری دے رہن والے آ جے تو ایمان اپنا قرآن تے سنت دے مطابق چا بناویں تا اللہ فرمان دیں لفتحنا علیہم برکات من السماء ساریاں برکتہ دے سامائے سارے دروازے کھول دے سا برکتہ تے رحمتہ دے تو اس واسطے یہ دعا ہے یہ پیغام ہے کہ قرآن علیہ پاسے آ قرآن و سنت دے راونا تیرا کم ہے تیرے دل دے سارے پردے چاک کر کے قرآن دی نورانیت نال تیرے قلوب تے تیرے صدور نو قرآن نال منور کر دیونا میرے اللہ دا کم ہے قرآن دا پیغام سچا ہے کہ کوئی نہ وال اس تے عمل کرنا چاہیے لہذا ہر ممکن کوششیں ہونی چاہیے دروس قرآن دا اہتمام قرآن نال سچی اور پکی یاری لا لو دنیاوی آباد تے آخرت بھی شاد و آباد لہذا وقت بھی ہو گیا ہے اتنا زیادہ ہون وقت نہیں چکے تو مغرب دی نماز دا ٹائم ہے تو دعا یہ ہے کہ اللہ تعالی جڑا کچھ میں سنایا ہے اس نو قبول و منظور فرماوے
اس ڈیرے نو اللہ قرآن و سنت دے انہاں برکات نو برقرار رکھے، قائم اور دائم رکھے، اور تسا تمام احباب نو بالخصوص نوجوان حضرات، اج ایسا زمانہ ہے کہ نوجوان بے راہ روی دا شکار ہیں، قرآن و سنت دی تعلیمات تو دور ہیں۔ جدا قرآن و سنت دی تعلیمات تو کوئی ہٹ دے تاں بے راہ روی دا شکار ہوندا ہے۔ اللہ دی ذات دی قسم چاہ کے آداں، قرآن پاک سکھنا تو شروع کر دے نوجوان حضرات، تسا قرآن سکھن شروع کر دے ہو، ہر برائی دا خاتمہ ملنا ہے تا اللہ دے قرآن چو ملنا ہے۔ قرآن سکھو، قرآن پڑھو، قرآن دا ترجمہ پڑھو، قرآن دا مفہوم سمجھو، سکھو، علماء نال اپنی صحبت قائم کرو، تو اللہ انہا الفاظاں دے عمل دی توفیق دے وے۔ اللہ تواڈا سننا بھی قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔